نمازاں پڑھیاں میں لے گیا دوسرا بندہ، میری نماز پڑھن دا کوئی فائدہ مینوں ہویا؟ یہ وجہ کی ہے نمازاں ضائع کرنے اس زبان دی وجہ تو، اس کینچی دی وجہ تو، اپنی زبان چو کسے نو تکلیف دینی، اپنی زبان چو گالیاں دینیاں، اپنی زبان چو کسے تے بہتان لگانا، اپنی زبان چو ہر ویلے تو کرتے رہنا، ہر ویلے کینچی طرح چلاندیاں رہنا۔ حضرات اے متیاں تے محراب تیرے ضائع جان گے، اے تیریاں تہجداں تے تیریاں نمازاں تے تیرے روزے تے تیرے حج ضائع جان گے۔ اگر چاہندے ہو کل قیامت والے دن رب دی عدالت دے اندر کھڑے ہو کے اساں حساب و کتاب دے معاملے اندر صحیح سلامت حساب دے لئیے، نمازاں پڑھو، حج کرو، روزے رکھو، نیکیاں کرو، ماشاءاللہ صدقہ خیرات کرو، لیکن نال نال اپنے انسانی حقوق نو پامال نہ کرو۔